الحمد لله الذي هدانا لدين الإسلام والصلاة والسلام على خير الأنام وعلى آله وأصحابه ذي الجود والإحسان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا محبوب رب العالمين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين حق کی صداقتوں کی نشانی حسین ہے حق کی صداقتوں کی نشانی حسین ہے دنیا میں انقلاب کا بانی حسین ہے دنیا میں انقلاب کا بانی حسین ہے سیرت ہے فاطمہ کی تو صورت علی کی ہے سیرت ہے فاطمہ کی تو صورت علی کی ہے وہ مرد حق وہ حیدر ثانی حسین ہے وہ مرد حق وہ حیدر ثانی اللہ کریم جل جلالہ وعم نوالہ وعظم شانہ واتم برہانہ دی حمد و ثنا تو بعد نبی مکرم شفیع معظم تاجدار انبیاء جناب احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد معزز و محترم سامعین کرام اج 10 محرم الحرام اور جمعۃ المبارک دا دن 1440 ہجری ہے لیکن 61 ہجری نو بھی یہی 10 محرم الحرام اور جمعۃ المبارک دا وہ دن سی جدوں خانوادہ رسول نے حق و صداقت دے اتے پہرا دیتا ہے اور انہوں دی قربانی اللہ دی بارگاہ اتنی قبول ہوئی کہ آج لوگ اپنے بڑے ہی عزیز رشتہ دارانوں فوت ہون تو بعد بھول گئے مشتاق یوسفی کہا سی کہ مٹ گیا مشتاق دل سے رنگ یاد رفتگاں پھول مہنگے ہو گئے قبریں پرانی ہو گئیں جویں وقت لگتا ہے بندے اپنے فوت شدگان نو بھول جاندے ماواں اپنے بیٹیاں نو وہ یاد کم کر جاندیاں بہناں اپنے ویر بھول جاندیاں لیکن یہ حقیقت ہے کہ زینب دا ویر کسے نو نہیں بھولیا جدوں بھی محرم الحرام دا مہینہ آندا ہے تے وہ یاداں تازہ ہو جاندیاں وقت دامن وچ زیادہ وسعت نہیں اس واسطے ذرا اختصار دے نال گفتگو کراں گا میں نے سورہ والعصر تلاوت کی تھی عصر دائی وقت
اور میرے رب نے قسم اٹھائی ہے عصر دی۔ عصر دا معنی زمانہ بھی ہوندا ہے، اور اللہ نے زمانے دی قسم اٹھائی ہے۔ وہ زمانہ کیڑا ہے؟ مفسرین کرام وچوں کثیر تعداد نے ایک ہے کہ وہ زمانہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے کہ جس زمانے دی رب نے قسم اٹھائی ہے۔ اور اس دی تائید حدیث پاک خیر القرون کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم کہ حضور فرماندے ہیں سارے زمانیاں تو چنگا زمانہ میرا ہے۔ اللہ کریم نے زمانے دی قسم اٹھا کے اگے حکم ارشاد فرمایا ان الانسان لفی خسر کہ بے شک انسان خسارے دے اندر ہے، انسان گھاٹے دے اندر ہے، دی زندگی بھی لمحہ لمحہ کم ہو رہی ہے، اس دیاں او قوتاں جڑیاں عبادت واسطے صرف کرنیاں چاہیے نے عمر دے ڈھلنے نال او کم ہو رہی ہیں، اور انسان اگر اس نو صحیح سمت دے اندر نہ لگائے تو وہ بالکل خسارے دے اندر ہے۔ میرے رب نے فرمایا بے شک انسان خسارے چے الا الذین آمنوا وعملوا الصالحات، مگر سارے نہیں خسارے چ، او بندے نفع چ نے جڑے ایمان بھی لائے، وعملوا الصالحات اور نیک اعمال کیتے، وتواصوا بالحق اور اپنے قول و عمل دے نال حق دی تلقین کیتی، وتواصوا بالصبر اور اپنے قول و عمل دے نال صبر دی بھی تلقین کیتی۔ تو حضرات ذی وقار ایک قرآن کریم دی صورت ہے، اس تے سانو عمل کرنا چاہیے، لیکن اے بات بھی حقیقت ہے کہ میرے کریم آقا نے جڑے افراد تیار کیتے وہ ویکھنے چ تے انسان سن لیکن حقیقت چ قرآن سن۔ یہی گل اقبال کیتی ہے یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن۔ حضور علیہ السلام نے لوگ ایسے تیار کیتے جنہاں نے اپنے عمل دے نال قرآن دی تفسیر کیتی ہے۔ میں اور تسی اج جس ہستی دی یاد دے اندر انہاں بھی قرآن کریم دی متعدد مقامات دی تفسیر ایک دن 10 محرم الحرام نوی کر چھڑی، اور واقعہ کربلا اے سارا قرآن کریم اور حدیث نبوی دی تشریح واسطے پیش آیا کہ وہ کڑے لوگ نے جڑے ایمان بھی لیون اور نیکا مال کرن، پھر حق دی اور صبر دی اپنے قول و عمل نال تلقین کرن، تو نواسہ رسول نے دسیا وہ اور کوئی نہیں یا نبی دے صحابہ نے یا نبی دی اہل بیت نے۔ اور سانو اس نقشہ قدم تے چلنا چاہیے۔ واقعہ کربلا محض ایک رون روان دا قصہ نہیں ہے، یہ ایک سبق ہے جڑا کہ لوگوں سنایا جاتا ہے کہ اس نو یاد کرو اور اس تے عمل کرو۔ تو حضرات ذی وقار میرے کریم آقا سرور کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا انی تارکن فیکم الثقلین، اے میرے غلاموں میں دوڑے وچ دو چیزاں چھڑ کے جا رہے ہیں، دو چیزاں چھڑ کے جا رہے ہیں، ثقلین جڑیاں کہ بھاری نے۔ بس اس ایک حدیث پاک دے بارے تھوڑا جی عرض کر کے تے میں اس واقعہ دے متعلق بھی کچھ عرض کراں گا، کیونکہ ہر بندے دے ذہن چے تجسس ہے کہ وہ واقعہ کیویں پیش آیا، اور یہ ایسا واقعہ ہے کہ جس نو بیان کرنا ثواب ہے، لیکن اگر صحیح بندہ بیان کر سکے تھے۔ تمام علماء حقہ دا یہ فتویٰ ہے کہ واقعہ کربلا بیان کر دیاں حتی الامکان کوشش ہوئے کہ کوئی ایسا جملہ، کوئی ایسا واقعہ، کوئی ایسا قول انہاں دی ذات کی طرف منسوب نہ کیتا جائے جڑا انہاں دی شان دے خلاف ہے یا اسلام دی یا حداں پامال ہوندیاں۔ جے واقعہ کربلا بیان کیتا جائے تے جی میں حقیقت ہے یعنی انہاں دی جرت اور صبر بیان کیتا جائے، اور جڑے اسی مسائب بیان کردے ہیں دا مطلب یہ نہیں ہوندہ کہ روو یا رواو، بلکہ دا مطلب ہوندہ ہے کہ ذرا ایک سائیڈ تے اے ویکھو کہ مشکل کتنی باری ہے، دوسری سائیڈ تے اے ویکھو کہ میرے امام دی جرت کتنی بڑی ہے۔ میرے کریم آقا نے فرمایا انی تارکن فیکم الثقلین، اے میرے صحابہ میرے غلاموں میں دوڑے وچ دو چیزاں چھڑ کے جا رہے ہیں۔ ثقلین
سرکار نے فرمایا دونوں ہی بڑیاں بھاریاں نے. یہ بات بالکل اظہر من الشمس ہے کہ مصطفیٰ کریم دا کوئی لفظ بھی حکمت تو خالی ہوندا. حضور دے لفظاں تے غور کرو. میں تواڈے کول چھڈ کے جا رہا دو بھاری چیزاں. عام طور تے اسی گل کرنی ہوئی اسی آندے ہیں مہنگیاں چیزاں, مہنگیاں جڑیاں کہ گراں قدر نے, وہ چیزاں چھڈ کے جا رہے ہیں. لیکن حضور نے یہ نہیں آکھیا کہ بڑیاں ہی قیمتی چیزاں چھڈ کے جا رہے ہیں یا بڑیاں ہی جڑیاں کہ قیمت جنہ دی زیادہ ہے یا عظمت. حضور نے انج بیان نہیں کیتی. فرمایا دو بھاری چیزاں چھڈ کے جا رہے ہیں. تو سوال کرو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چیزاں عظیم بھی نے, نایاب بھی نے, قرآن اور مصطفیٰ دی آل. سرکار نے فرمایا انی تارکن فیکم الثقلین ما ان اخذتم به لم تضلوا کتاب اللہ و اطرتی اہل بیتی. فرمایا دو چیزاں چھڈ کے جا رہے ہیں, ایک اللہ دی کتاب, ایک میری اہل بیت. اگر انہاں دا دامن مضبوطی نال پکڑو گے کدی گمراہ نہیں ہوو گے. سونیا یہ چیزاں تے عظمت والیاں بڑیاں نے, یہ چیزاں قیمتی بھی نے, لیکن تسی کہہ رہے ہو میں بھاری چیزاں چھڈ کے جا رہے ہاں. تو واقعہ کربلا نے دسیا کہ قرآن بھی عظیم ہون دے نال نال اینا بھاری ہے کہ اے کوئی زبر زیر دی غلطی نہیں کر سکتا, اگے پیچھے نہیں کر سکتا زبر زیر نو. تے فرمایا میری اہل بیت بھی ایڈی بھاری ہے جدوں کوئی ڈیسیژن کردے نے, کوئی فیصلہ کر لیندے نے باطل دے خلاف لڑنے دا, چاہے ایک کربلا نہیں ہزاراں کربلا پیش آ جائے, میری آل کبھی ڈول دی نہیں کیونکہ بھاری بڑی ہے. جیڑی بھاری چیز جنی ہوئے انہوں او دے مقام تو ہٹانا اگے پیچھے کرنا انہوں ہی مشکل ہوندہ ہے. میرے سرکار نے فرمایا میرا قرآن بھی بڑا بھاری ہے اور میری اہل بیت بھی بڑی بھاری ہے کہ کوئی انہاں دے مشن تو اگے پیچھے نہیں کر سکتا. تو حضرات ذی وقار رجب دا مہینہ ہے 60 ہجری دے اندر اے مشکلات دا طوفان آیا ہے اہل بیت دے اس پہاڑ عظیمت دے نال ٹکران واسطے کہ انہاں نوں اگے پیچھے کراں. لیکن میرے مصطفیٰ دا لفظ حقیقت ہے. زمانے دیاں سختیاں نے اپنا ٹل لایا ہے کہ اہل بیت نوں انہاں دے مشن تو تھوڑا جہا ہٹائیے, لیکن زمانے منیا ہے کہ حق کی صداقتوں کی نشانی حسین ہے. جے حق تو ڈولنا دور دی بات ہے, انہاں مشکلات دا سامنا کر کے حسین دسیا ہے جے کوئی حق دا پاسبان ہے تے حسین ابن علی ہے. ولید بن عقبہ والیزید نے جدوں خط لکھیا کہ بیت لے عبداللہ بن عمر, عبد الرحمن بن ابی بکر اور عبداللہ بن زبیر اور حسین ابن علی, انہاں تو میری بیت لے کے مینوں اطلاع کر. اس نے میرے امام نو آکھیا ہے بیت کرو, لیکن آپ نے فرمایا یہ نہیں ہو سکتا, اسی حق ہاں تے اسی حق دی تلقین کرنی ہے, وہ باطل ہے, باطل دی بیعت اسی قبول کر سکتے. یہ بات بار بار میں عرض کر رہا ہوں کہ ذہن نشین کرو. واقعہ کربلا ایک عظیمت دی داستان ہے جڑی کہ ساڈے واسطے ڈھیر سارے رموز و اسرار لے کے آئی ہے. سانو یہ چیزاں سمجھنیاں چاہیے. او کسے کہا سی سمجھی نہیں کسی نے عظیمت حسین کی, ایک کھیل بن گئی ہے شہادت حسین کی. ذرا وہ مقصد تے ویکھو جس واسطے میرے امام نے مدینہ پاک چھوڑ کے کربلا دے اندر جہاد کیتا. آج میرے ملک دیاں سڑکاں تے بازاراں دے اندر عدالتی نظام دے اندر انہاں حدود نو پامال کر کے لوگ پھیرا دین کہ اسی حسینی ہیں. ہاشا وکلا انج نہیں ہے. حسینی وہ ہوندا ہے جڑا حسین دے مشن تے چلدا ہو. جے آقا حسین دی مشن وہ قتل کرنے والا ہوئے تے چاہے 1000 ذکر حسین دی محفل و مجلس کرائے, او دا حسین نال واسطہ نہیں. مجلس باویں یا محفل ذکر حسین دی ایک بھی نہ کرائے, لیکن حسین دے مشن تے چلن والا ہوئے اللہ نو وہ پیارا لگدا ہے. تو حضرات ذی وقار میرے امام وال یہ پیغام آیا ہے. تو اس سورہ دی تفسیر میرے امام نے کی تھی. ایمان بھی آلہ, عمل صالح بھی اتنے کہ 5 حج میرے امام نے پیدل کیتے.
اگے وتواصوا بالحق، حق دی تلقین اپنے عمل دے نال کیتی۔ جدو باطل نے اپنے ال کھچنا چاہیا تے میرے امام پاک رضی اللہ تعالی عنہ آپ نے واضح اعلان کیتا، نہیں ہرگز نہیں، ظلمت کی خلافت ہو نہیں سکتی، نبی کے دین کی ضد میں امامت ہو نہیں سکتی۔ آپ نے فرمایا جڑے ابو بکر و عمر تے عثمان اے نبی دے دین دے فرما بردار رہے نے، اسی انہاں دے نال رہے ہاں کیونکہ وہ حق سن، تے جڑا باطل ہے اسی انہاں دے نال ملنا۔ تو حضرات ذی وقار حق دی تلقین کیتی، پھر جدوں حق تے بندہ ڈٹ جائے تے پھر تکلیفاں تے مشکلات ضرور آندیاں۔ اور میرے امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ تے مشکلات اس انداز دے نال آئیاں کہ ایک وقت آیا آپ نو مدینہ طیبہ تو نکلنا پیا، اور نکلے نے حق دے نال اور صبر دے نال۔ دو چیزاں میرے امام دی اس سفر دے اندر آج نوٹ کرو کہ ہمیشہ حق اور صبر، کیونکہ جس لئے حق دے نال بندہ دوستی کرتا ہے تو پھر مشکلات آندیاں، تو پھر صبر نہ ہوئے تو حق تے بندہ قائم رہ سکتا ہی نہیں ہے۔ میرے امام مدینہ پاک دے نال بڑا پیار کر دیں، اور ہر بندہ مومن پیار کرتا ہے۔ میرے آقا حسین دا بچپن بھی اوتھے گزرے ہے، نانا جان بھی اوتھے نے، امی جان اور بھائی جان بھی اوتھے نے، لیکن جدوں آپ نو اوتھے محسوس ہویا کہ ایتھے لوگ مدینہ طیبہ دی بے حرمتی کرنگے یا حق دے خلاف لوگ ہو رہے ہیں، یزید ایتھے اگر بندے بھیجے گا مدینہ پاک دی بے حرمتی نہ ہوئے، آپ نے فیصلہ فرمایا نکلنے دا، اور مدینہ طیبہ بھی چھوڑ دیتا۔ پھر مکہ معظمہ چلے گئے، حج دے دوران اتھو بھی چلے گئے، اور کربلا وال۔ چونکہ وقت مختصر ہے، مختصری سنو کہ آپ رستے دے اندر نے تے فرزدق شاعر ملیا۔ میرے امام نے پوچھا میرا بھائی مسلم اتھے گیا سی او دی سنا، اسے کہا جناب کوفیاں نے اپنی خباثت دا اظہار کر دیتا ہے، دوڑے بھائی نو انہاں شہید کر دیتا ہے، اور انہاں دی گردن میں کوفہ دے چوک لٹکی ویکھی ہے۔ میرے امام نے حق تے پہرا دیتا، فرمایا شکرے چوک لٹکی ویکھیا، باطل دے سامنے جھکی نہیں ویکھی۔ باطل آ چکا ہے ایدے حق والے نے، اور باطل ڈرا رہا ہے اگے نہیں ہونا تسی، لیکن جدوں ایک گل ہوئی تو میرے امام نے قافلے نو فرمایا اگے نال سپیڈ تیز کرو چلن دی، اور کربلا پہنچے نے 2 محرم نو، اور باطل اپنے پورے عروج تے وے، جس طرح کہ باطل دی نشانی ہے، باطل پہلے ہوندا ہے ڈھیر سارا، اور وہ حق نو دبان دی بھرپور کوشش کرتا ہے، لیکن اللہ دا فیصلہ ہے جا الحق و زہق الباطل ان الباطل کان زہوقا۔ میرے امام دی جرت ایسی ہے، آپ 2 محرم نو کربلا پہنچے تے ابن سعد 4000 دا لشکر لے کے آیا ہے۔ جدوں ویکھیا اس کے امام علی مقام آپ دے نال یہ جڑے 72 ساتھی نے اور 18 اہل بیت تے نوجوان نے، 100 دے قریب لشکر بندا ہے، تے اس تو اپنے آپ تے اے وہم ہویا کہ اسی انہاں دا مقابلہ نہیں کر سکتے، اس نے الگ کمک منگائی، خط لکھیا اور فوج بھیجو، اور اے فوج دے قافلے آ رہے نے، تاریخ دیاں کتاباں گواہی دیندیاں نے 18,000 12,000 یا 22,000 دا لشکر اس چھوٹے جے لشکر دا مقابلہ کرن آ گیا ہے۔ وجہ کی سی؟ ایتھے حق اور باطل آمنے سامنے نے، اللہ کریم انہاں دا امتحان لے کے انہاں نو مٹان والا ہے، انہاں نو ہمیشہ واسطے آلہ بنان والا ہے۔ تو حضرات ذی وقار میرے امام دا یہ بھی امتحان ہے کہ فوجاں جمع ہو رہی ہیں، اور ایک ہی مطالبہ ہے کہ باطل دی بیعت کر لو، لیکن میرے امام فرماندے نے نہیں ہو سکتا۔ اور قصہ مختصر، 7 محرم الحرام تو انہوں نے پانی بھی بند کیتا ہے، پانی بھی بند کیتا ہے۔ اولیاء کرام بھی کہندے ہیں، جس طرح کہ سلطان باہو فرماندے نے جے کر مندے بیعت رسولی تے پانی بند نہ کر دے ہو، پانی بند کیتا، لیکن میرے امام دا حق اور صبر دا پیمانہ اگے نال بھی بڑا ہو گیا۔
9 मुहर्रम उल हराम में उन्होंने मुकम्मल कोशिश की थी कि हुण बस आओ जंग करो या बैत करो। मेरे इमाम ने फरमाया बैत ते नामुमकिन है, एक रात दी मोहलत दियो, एक रात दी मोहलत दियो। रात नूं मेरे इमाम ने की कीता है, घर वालियां नूं लेक्चर दिता है, नसीहत कीती है। जिदे जिदे कोल बैठे ने पढ़ोगे तारीख ते मेरे इमाम ने दो ही गल्लां कीतियां ने, वतवासौ बिल हक के वतवासौ बिस सब्र। एक ते हक दा साथ छड़ना नहीं, दूसरा ज़ैनब व ज़ैनुल आबिदीन तुसां सब्र दा साथ नहीं छड़ना। तो हज़रात ज़ी वक़ार मेरे इमाम ने सुबह फजर दी नमाज पढ़ा के भी यही दुआ की थी। आपने दुआ की थी, वो सब्र दे इलाही जिसमें खलल ना आए, तीरों पे तीर खाऊं अबरू पे बल ना आए। वो सब्र अता कर तू हुसैन इब्ने अली को, मेरे मौला तू मैनू ऐसा सब्र अता फरमा कि मैं अपने लाल तेरी राह ते कुर्बान करा ते मेरे एक हाथ दे विच दामन हक दा होवे, दूजे दे विच सब्र दा होवे। तो हज़रात ज़ी वक़ार ज़माने ने वेखिया है, मेरे इमाम रज़ी अल्लाह ताला अन्हु आपने हक दा साथ नहीं छड्डिया। हक ये वे कि पहले किसी ने तंग ना किया जाए, अगर कोई तंग करे तो उन्हें समझाया जाए। जदों तंग कर रहे हैं तो इमाम ने हमला नहीं किया, बल्कि पहले जाके उन्होंने हक दी तबलीग की थी। और उस तबलीग पुर तासीर दा असर इन्ना सी कि दो बंदे होर बिन यजीद और उहदा भाई उस लश्कर यजीदी विचों निकल के आ गए ने इमाम दे लश्कर विच, और पहले उन्हें शहादत कबूल की थी। फिर हजरत मुस्लिम बिन औसजा और दीगर आप दे असहाब ने शहादत कबूल की थी। और एक साथी सन वहाब बिन अब्दुल्ला कल्बी जेड़े कि उतो करीब दे रहन वाले ने, उन्हें भी शहादत कबूल की थी। उस तो बाद बनी हाशिम दे अफराद दी शहादत होने लगी। और एक ऐसा मंजर है कि मेरे इमाम हर ते फरमाते ने मैं पहले जाना चाहना, लेकिन जेड़े साथी ने वो कहते ने ये नहीं हो सकता, साडे हुंदियां तुसी जाओ। ये अल्लाह दे नबी दी शान है। हजरत मूसा दे उम्मतियां अपने नबी नू कह दिता सी, फज़हब अंत व रब्बुका फ़क़ातिला इन्ना हा हुना कायदून, तुसी ते तुहाडे रब जाके लड़ो, असी बैठे हां। लेकिन मेरे नबी दे यार ते बड़े ही आला ने, मेरे नबी दे नवासे दे यार भी अनोखे ने। तो हज़रात ज़ी वक़ार मेरे इमाम रज़ी अल्लाह ताला अन्हु आपने खुतबा दिता, होर बिन यजीद दे आ गए ने, फिर होर ने शहादत कबूल की थी, दीगर असहाब ने कबूल की थी। वारी आइए बनी हाशिम दे अफराद दी, ते सब तो पहले मेरे इमाम दे खानदान दे हजरत अकील बिन अबी तालिब दे बेटियां शहादत कबूल की थी। हक कैसा है साडे जेड़े आम तौर ते साडी ये मैं तो समझना मुआशरे दी बुराई है कि पतरेर नू समझा जाता है शरीक, और वो साडे मुआशरे च करदे भी इंज ही ने कि सब तो ज्यादा वो नुकसान पहुंचाण दे दरपे होंदे ने। लेकिन मेरे इमाम दे कदमां ते जिन्ना पहले खानदान विचों जाना कुर्बान कीतियां ने, वो चचा जाद भाई सन। इस जमाने नू पैगाम देने वास्ते के कितने आला है मोहम्मद के घराने वाले, इस राज से वाकिफ है जमाने। मैं ते गली गली ऐलान करना वा, लोगों जिक्र हुसैन सजा के करबला दा वाक़या बयान करके या कुरान और हदीस पढ़ के यही साबित होता है कि कितने आला है मोहम्मद के घराने। जाना कुर्बान कीतियां ने आपदे पतरेरा ने,
پھر آپ دے بھائیاں نے یعنی حضرت علی دے بیٹیاں نے جانا قربان کیتیاں جنہاں وچوں ایک دا نام عمر ہے، ایک دا نام عثمان ہے، ایک دا نام عبداللہ ہے، ایک ابو بکر ہے، انہاں جانا قربان کیتیاں پھر بھتیجیاں نے جانا قربان کیتیاں نے لیکن میرے امام ہر دی واری فرماندے نے میں جانا چاہنا اور یہ ہر زخم میرے امام نو حق تو ہٹان واسطے سی لیکن ہر شہادت تو بعد میرے امام دا حق دا ساتھ اور مضبوط ہو جاتا ہے تو حضرات ذی وقار میرے امام علی مقام دے بھائی حضرت عباس بن علی آپ بھی شہید ہو گئے نے اور آپ دی شہادت تو بعد آپ دے بیٹے آپ دے بھانجے بھی قربان ہوئے بیٹے قربان ہوئے جنہاں وچوں ایک دا نام حضرت جعفر بن حسین ہے حضرت جعفر بن حسین دی بھی قربانی بے مثال ہے آپ حضرت علی اکبر تو چھوٹے نے لیکن اجازت منگن دی ویری دو میں بھائیاں چھ مقابلہ علی اکبر کہندے نے پہلے میں جانا ہے لیکن جعفر کہندے نے پہلے حق دے نا تے قربان میں ہونا ہے یہ پورا خاندان امتحان چایا پیا ہے اور ایک دن دے اندر ہزارہ امتحان دے رہے ہیں موڑ موڑ تے حق نو دبان دی کوشش کیتی جا رہی ہے لیکن حق واضح ہندہ جا رہا ہے اور پھر زمانے نے ویکھیا حضرت جعفر بن حسین دی شہادت ہون تو بعد حضرت علی اکبر دی شہادت ہوئی جنہ دی شکل میرے کریم آقا سرور کائنات صلی اللہ تعالی علیہ وسلم نال بڑی ملدی سی اس تو بعد میرے امام نے ہتھاں تے اٹھا کے اپنا علی اصغر قربان کیتا ہے اے بیٹے قربان کیتے نے تے اے امتحان سی ہر امتحان نو میرا امام پاس کر دے گئے بیٹا دینا بہت بڑی بات ہے اور لوگوں نے اس نو ایک بھی رنگ دیتا ہے کہ جے امام نو پتا سی پہلے کہ میں شہید ہونا ہے تے پھر تے اتھے جانا خودکشی بندا ہے میں چونکہ باہر ایک تعلیمی ادارے دے اندر بھی ہونا اتھے مختلف مکاتب فکر دے لوگ نے تو کچھ کہندے ہیں کہ تسی کہندے ہو میرے آقا نو حسین نو پتا سی میں اتھے شہید ہونا ہے جے پتا ہووے بندے تو اتھے چلا جائے تو کہندے نہیں تو پھر خودکشی نہ بنی تو حضرات گرامی قدر خودکشی اتھے بن دی جتھے بندہ اپنی جان آپ لوے لیکن رزم حق و باطل دے اندر جانا میدان جنگ دے اندر جڑا بھی جاندا ہے وہ اپنی جان دا نذرانہ لے کے جاندا ہے میرے امام نو پہلے پتا سی تے پہلے پتا ہون دے باوجود میرے امام ڈولے نہیں اے خودکشی نہیں بلکہ حق دی صداقت دا او بانی حسین بنیا ہے کہ جویں جویں مصطفیٰ فرما گئے سی ایک ایک حرف نو سچ کر کے دکھایا ہے اور اے واقعہ کربلا 10 محرم الحرام میرے پاک نبی سرکار دی زیر نگرانی ہویا ہے حدیث پاک اس دی تشریح کر دیاں حضرت ام سلمہ آپ نے خواب دے اندر ویکھیا کریم آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دے لحیہ مبارک داڑھی مبارک اور سر مبارک دے بال مبارک خاک آلود نے تو حضور علیہ السلام کو عرض کر دیا حضور آج یہ کی حال ہے فرمایا میرا حسین شہید ہو گیا میں ہونی اتھو قتل کا تو آ رہے ہیں تو حضرات ذی وقار میرے امام تے جڑے امتحان آئے نے علی اصغر بھی ایک امتحان دا نا ہے علی اکبر بھی ایک امتحان دا نا ہے زین العابدین دی بیماری بھی ایک امتحان دا نا ہے حضرت سیدہ زینب سلام اللہ علیہا اونا دی پردے داری اور پردیس دے اندر اونا دا اکیلے رہ جانا یہ بھی امتحان دا نا ہے لیکن میرے امام نے اس امتحان دے اندر کامیابی انج پائی ہے انج پائی ہے کہ کربلا دے اندر 8 دن میرے امام نے قیام فرمایا اور اسلام دی تشریح انج کر دیتی ہے کہ ان حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین دین دا حامی جو بنیا لا حسین سارے پڑھونا سارے میرے آقا حسین دی تعریف کرو کہ حشر تک آنکھیں کی دنیا کربلا والا حسین دین دا بانی جو بنیا لا
امام علی مقام دی شہادت دا وقت آیا ہے اور آخر تے آپ دی شہادت ہوئی ہے. میرے امام رات نو بھی خطبہ دیتا ہے, دن نو بھی سمجھا دے رہنے. ویکھو قرآن دی تفسیر نواسہ رسول نے کیویں کیتی. جدو حضرت علی اصغر دی تدفین کیتی ہے تے خیمیاں دے اندر آ گئے نے, ہر مستورات کول جاندے نے, اپنے بیٹے کول گئے نے تے میرے امام فرماندے نے کہ تسی حق دا ساتھ نہیں چھڈنا, صبر دا ساتھ نہیں چھڈنا. اگر سادے لفظاں وچ عرض کراں تے میرے امام سورہ عصر دی تشریح پہ کردے نے, جنوں بھی تبلیغ کردے نے. میرے امام فرماندے نے وتوا سو بالحق وتوا سو بالصبر. حضرات ذی وقار میرے امام نے اپنی بہن بھی جڑا درس دیتا ہے, اور جسے کوئی میرے امام دے گھر والے چپ بے ہوش ہو جاندہ ہے, غشی تاری ہو جاندی ہے غم دی وجہ تو, تے پانی تے اتے پھینکن واسطے کوئی نہیں, منہ وچ پانی پان واسطے کوئی نہیں, لیکن میرے امام ایک خطبہ پڑھ دے نے. جدو حضرت سیدہ زینب پریشان ہوئیاں نے تے میرے امام نے کول اپنا لعبدان کیتا ہے اور فرمایا ان اللہ مع الصابرین. جس طرح کوئی ڈولن لگا ہے میرے امام نے یہی خطبہ دیتا, گویا کہ قرآن دی تفسیر ہو رہی ہے. لیکن جدوں آپ ملن لگے نے, باہر جان لگے نے, بڑا دردناک منظر ہے. وہ ننھی سگینہ میرے کریم آقا دے نال نال ہے, سارے نو ملے نے, دوجے مل کے پرا ہو جاندے نے, لیکن بیٹی نال نال ہی ہے. اور بیٹی اور بیٹے اس طرح اگر بندے دا منظر بن جائے تے کنٹرول نہیں رہندا. بندہ حق دا ساتھ چھڈن تے مجبور ہوندا ہے. بیوروکریٹس اور افیسر جڑے نے انہاں نو یار کمال بندے کیویں بناندے نے, او دا بچہ کڈنیپ کر لیندے نے, وہ آندے جی اتنا توان دیو یا ساڈا کم کرو. تے بندے جڑے اگے بڑے ہی حق دے منن والے غلط کام نہیں کرنا, جدوں اولاد نو ویندے نے کہ ہن قابو آئی پئی ہے او وی کر دیندے نے. لیکن میرے امام نے سارے امتحان دیتے نے, وہ بیٹی چھوڑ دی بھی نہیں پئی, وہ بیٹی نہیں چھڑ رہی, لیکن میرے امام دامن چھڑا کے جا رہے نے تاکہ دنیا نو پتہ لگے جڑے اولاد دا دکھ ویکھ کے ڈول جان, حق دا ساتھ چھڈن وہ دنیا دار ہوندے نے. لیکن جڑا اس وقت بھی نہ ڈولے, جرت صبر دا پہاڑ بنیا رہے, انہوں حسین ابن علی آدھے نے. حضرات ذی وقار گھر بیٹیاں دیاں لاشاں نے, سامنے بیٹیاں دیاں لاشاں نے, لیکن میرے امام حق دی اس بات دے واسطے جا رہے نے اور مکمل تیاری کیتی ہے. گھروں جان لگیا میرے امام نے جڑا خطبہ دیتا ہے اپنے سجادہ نشین زین العابدین علی بن حسین نو, او دا بھی مغز تے خلاصہ یہی ہے. میرے امام گھوڑے تے سوار نے یا سواری تے سوار نے, حضرت زین العابدین لاٹھی نال ٹیک لائی ہوئی ہے, تے میرے امام جادیاں فرما دے نے زین العابدین تیرا اللہ حافظ ہے, میرا بیٹا شام جانا ہی, حق دا ساتھ نہ چھڈی, تے جدوں میرا سر اٹھا کے جاویں تے پریشان نہ ہوویں. ان اللہ مع الصابرین. حضرات ذی وقار میرے امام علی مقام آپ چلے گئے نے میدان کربلا دے اندر, آپ نے جنگ کیتی ہے حق دی علامت واسطے, حق دی نشانی واسطے. جنگ کرنے تو بعد وہ وقت آیا جمعۃ المبارک دا ٹائم ہے, میرے امام علی مقام آپ تے تیران دا می پیا وسدا ہے, لیکن ویکھو خانوادہ رسول نے حق دی ترجمانی کیویں کیتی ہے. شاعر کہندا ہے رہی وسدی بارش تیران دی, میرا پیر آکھے سبحان اللہ. آج لوگاں فلسفہ بنا لے آئے, افسانہ بنا لے آئے کہ حسین نے انج ہائے کیتی انج وائے کیتی. نانا رہی وسدی بارش تیران دی, میرا پیر آکھے سبحان اللہ. تن زخمہ تھی چور آیا پر شبیر آکھے سبحان
आखिर नमाज पढ़ी तकदीर आखे सुबहान अल्लाह। ममताज भिरा दी लाश उठे हमशीर आखे सुबहान अल्लाह। हज़रत जी वकार फिर वो मंजर आया है जमाने ने इस बूढ़े आसमान में ये भी वेख्या है कि फिर वो मौका आया जिस दे मौके बयान करदियां मुस्तफा करीम सरकार दियां अखां तर होइयां अखां पुरनम होइयां ने। वो मंजर आया, वो मंजर कैसा है जदों मेरे इमाम अली मकाम आप हक और सबर दी तलकीन करदियां थोड़े दी जीन तू फर्शे जमीन पे आए ने ते अल्लाह दा फरमान है या अय्युहल्लज़ीना आमनुस्तईनु बिस्सब्रि वस्सलाह। मेरे इमाम ने एदी भी तशरीह कीती है ते आपनु दुख बड़े ने लेकिन सबर दा पहाड़ बने हुए ने। जदों गिरे ने ते पुछदे ने वक्त की है जवाब मिलिया वक्त जुमा दी नमाज दा। मेरे इमाम नु कुरान दी आयत याद आई अय्युहल्लज़ीना आमनुस्तईनु बिस्सब्रि वस्सलाह। आपने सबर दा पहाड़ ते बने हुए ने। फिर कुरान दी तशरीह की नमाज पढ़ी है और सजदा कीता है। वो सजदा कैसा अजीम है असी पढ़ते हैं सुबहान रब्बियल आला सुबहान रब्बियल आला। मेरे इमाम ने तस्बीह दे अंदर इजाफा कीता। आपने दुआ पढ़ी अल्लाहुम्मा रिदन बिक़दाइका व सब्रन अला सुबहान रब्बियल आला। मौला सजदे बड़े करनगे बड़े करदे ने लेकिन हुसैन इतना सबर करके इतने दुख झल के भी तेरी नमाज नहीं पिया छड़दा। हजरात जी वकार मेरे करीम आका जैसा कि हदीस पाक दसती है आप भी उत्थे मौजूद ने ते हजरत इमाम अली मकाम दे सर दे करीब शिमर आ गया है। शिमर दे कोल खंजरे दंदानिया वाला दंदे पे हुए ने खुड्डा खंजरे ते जदों मुस्तफा दे निवासे कोल आया है ते डर गया लेकिन इनाम दा लालच सी। और तीसरी बात है मेरे इमाम दा गला खुश्क है ते उसने कट्टण दा इरादा कीता है। हाथी ओदे कंबदे पे ने लेकिन मेरे इमाम दे गले ते खंजर चला रहा है दो दौलत दुनिया वास्ते। हजरत जी वकार सिमर का खंजर गुलू है खुश्क पर चलता रहा बज़ में हक रोशन रही हक का दिया जलता रहा। मेरे इमाम पाक दा सर मुबारक कलम होया है सैयदा तैयबा ज़ैनब सलामुल्लाह अलैहा खेमे दियो चुवे दिया पईयां ने ते आप फरमादियां जी शहर बानो ओ मेरे बाप लैला सकीना पर्दा कर लो अपने अपने बुरके पा लो। अर्ज कर दिया ने फुफी खैमियां दे अंदर बुरकियां दी की लो आप फरमादियां ने मैनू अम्मी ज़हरा ने दसिया सी कि जदों हुसैन शहीद हो जाएगा ते मेरी बेटी तुहानू शाम जाना पवेगा ते असी कुरान दी तफसीर करन वास्ते आईयां वा ते अल्लाह दा कानून है अल्लाह दा फरमान है या अय्युहन नबिय्यु कुल अज़वाजिका व बनातिका व निसाए मुमिनीन। फरमाया जेड़ा अल्लाह ने फरमाया ना महबूब अपनी धीयां नू आख ते ओ धीयां असीयां ते हुण वक्त आ गया है असी जमाने नू दसना है कि साडा नाम लैके
تے بے پردگی کرن والیاں ساڈیاں کنیزاں تے ساڈیاں غلاماں نہیں، ساڈے نقشے دے قدم تے چلنا ہے۔ تے ویکھو کربلا دے میدان تو شام تک کسے وال بھی نہیں ویکھیا، اے پردے داری ہے۔ تو حضرات زیبکار امام عالی مقام دا اے جڑا سفر سی، اے حق و صداقت واسطے، اے ساڈے واسطے درس ہے۔ اور نال اے بات یاد رکھو کہ میرے امام پاک دا ذکر اسی کیوں بار بار کر دیاں، ہر محرم تے ہر موقع تے ذکر کر دیاں، وجہ اے وے تاکہ سانو یاد تازہ ہوئے اور ساڈا آل رسول نال پیار تازہ ہو جائے۔ والی خراسان دے بارے میں پڑھیا ہے، ایک روایت سی کہ انہوں کسے خواب وچ ویکھیا جنت ٹہلدا پیا ہے، کسے پوچھا اللہ نے تینوں کیوں بخشیا ہے؟ کہندا ذکر حسین وچ بیٹھا سی تے میں سن کے آکھیا آقا تواڈے تے اتنی مشکل آئی ہے، کاش میں بھی اس ویلے ہوندا تواڈے قدماں تے قربان ہو جاواں۔ تو حضرات ذی وقار اسی ہائے حسین کرنے والے نہیں، بلکہ جڑا جنتیاں دا تحفہ ہے آل رسول نو سلام کرنے والے ہیں۔ اس حسین نے حق تے پہرا دیتا ہے تے آج زمانہ ہون بھی کردا ہے، قیامت تک حسین رضی اللہ تعالیٰ عنہ سلام کردا رہے گا۔ آؤ نا سلام کریے آقا حسین نو تے دعا کریے، کیونکہ مغرب دا وقت قریب ہو چکے آئے۔ اسی سنی نبی دی آل دی شان بیان کر کے، واقعہ کربلا بیان کر کے تے ضرور پڑھنے ہیں سلطان کربلا کو ہمارا، جڑا جڑا آقا حسین دی بارگاہ دے اندر اسے جمعے دے روز 10 محرم نو سلام عرض کرنا چاہتا ہے، میرے نال مل کے پڑھے سلطان کربلا کو ہمارا۔ میرے رب دا بھی یہی فیصلہ ہے، سلام علی الیاسین۔ تفسیر حضرت ابن عباس فرما دینے دا مطلب ہے سلام علی آل یاسین، یعنی میرے اللہ کریم نو یہ پسند ہے کہ آل رسول نو سلام کیتا جائے۔ ایسے واسطے اسیانے سلطان کربلا کو ہمارا، زہرا دلال اور کچھ دے سکتے ہوندے او بھی دے دینا سی، لیکن تسی پہلے ہی بادشاہ غلامہ دا سلام قبول کریا جے۔ سلطان کربلا کو ہمارا سلام ہو، جانان مصطفیٰ کو ہمارا۔ جڑا ہاتھ چاہ سکتا ہے ہاتھ بھی چاہ لوے، کیونکہ حجر اسود نو بندہ توڑ جا کے نہ چم سکے تے دوروں اس نو سلام کر لویے تاوی حاضری لگ جاندی ہے۔ سلطان کربلا کو ہمارا سلام ہو، جانان مصطفیٰ کو ہمارا۔ اصغر کی ننھی جان پہ لاکھوں درود ہو، اصغر کی ننھی جان پہ لاکھوں درود ہو، معصوم بے خطا کو ہمارا سلام ہو۔ سلطان کربلا کو ہمارا۔ اکبر سے نوجوان بھی رن میں ہوئے شہید، ہم شکل مصطفیٰ کو ہمارا۔ دعائے اللہ کریم میری دعائی حاضری قبول فرمائے، اور جنہاں نے اس بزم دا اہتمام کیتا مسجد انتظامیہ، اللہ کریم انہوں نے بھی اپنی رحمتاں دے حصار دے اندر رکھے۔ دعا فرماؤ اللہم صلی علی سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا یا مولانا انک انت التواب الرحیم۔ یا الہ العالمین فرمائی یہ شریک کو اہتمام کیتا ہوں، اللہ اپنے سعادت عطا فرمائی، آقا حسین کے غلام میں رکھے۔
رکھی موت آئے تے ایمان تے زندہ رکھی اسلام تے مرد بطر زبان تے جاری ہوئے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم